واہ واہ اللہ بادشاہ دل دریائے کاغذاں دی بھیڑیے کبوتر ملائے لوگ پہ چڑھ دین ساری سلائے مائک ویلی ستی پئی اڑ سراندی ڈتی پئی ول ول شودی پٹ دی پئی جو اجاں سراندی جکی پئی جی جی وے جی نال روٹی کھاویں کھان تے کھیر نال دشمن مرنے ڈینٹ دی پیر نال کچھ این سیالے تے کچھ اگلے سیالے سی نال این نہ مرن تے مرن ساوی ہریڑ نال لوٹا ریڑ پیا گال دا منڈ چھڑ پیا گال چو گال ہے حال چو حال ہے گال دا مذکور ہے سچ یا کوڑ ہے سنی میں ضرور ہے پر گال دا مل پاون سڑنا دا دستور ہے مارکا ہے کئی بادشاہی میرے رب دی ہے او زمین دے ٹوٹے دا بادشاہ اللہ پاک کو اولاد دیتی ہے اون دی ایک دھی تے ایک اوندا پوترا ہے وقت گزردا ویندا ہے نال دی بادشاہی دے وچ دا بادشاہ جڑا ہے نا فوت تھی ویندا ہے پرانے زمانے دے رسماں رواج ہن کہ بادشاہ دی جڑا فاتح ہے بادشاہ وانتے آکھاندا ہے بادشاہ فوت تھیے تو وہ بادشاہ فاتح آکھن گئے نال دی بادشاہی دے لوگ آکھے بھی سارا بادشاہ فوت تھی گئے تساں مہربانی کرو ساری بادشاہی دی بادشاہ تا تساں سنبھالو بادشاہ کہ چلو میں کو کچھ ٹائم دو میں واپس وینا اپنی بادشاہی کہیں بہ دے حوالے کرنا وال میں تو ادھر آوینا گال آئی تھی گئی ہے بادشاہ سلامت واپس آ گئے اپنی جڑی ریاست ہے وہ وزیراں مشیراں دے حوالے کیتی نے پوتر تے دھی کو ایک مسجد دے وچ مولوی دے حوالے کیتے نے بھی تساں انہاں کو قرآن پڑھاؤ انہاں کو اپنے کو راؤ تہاڈا خرچہ اگر 10% تھی سی تو میں تو کو 20% دیندا رہساں مہینے دا میں خرچہ ہوندا ہے اس کہ ٹھیک ہے بادشاہ اپنے بالوں کو حوالے کرتے اتھے نویں بادشاہی ٹر گئی ہے پچھو بال جڑے آج وڈے تھیندے کل وڈے تھیندے قانون قدرت ہے جڑے بچی ہے وہ بال جوان بچوں کو جلد جوان تھیندی ہے بچی آج وڈی تھیندی کل وڈی تھیندی بچی جوان تھی گئی ہے مولوی بے ایمان تھی گئی ہے مولوی بے ایمان تھی ہے مولوی کئی دفعہ دست رس کرن دی کوشش کیتی ہے لیکن کامیاب نہیں تھی سنگا ایک جوانہ بچی اندر گھر دے وچ کلی جو وڑی ہے پچھو مولوی صاحب بعد دروازہ بند کر لیا اندر نال ہاتھ دست رس شروع کر دیتی سی لڑکی نہیں منی بل آخر مولوی کو واسطے رہندے رہی قرآن دے لیکن مولوی بالکل ہی ٹس تو مس نہیں تھیا اسے ڈٹھا نہ بھی کم زیادہ اتنا ویندا ہے اس نہ آخیا بھی اس طریقے کرو تو حرام نہ کھاؤ حلال کر لو میں نال نکاح کر لو مولوی حامی بھر لئیے مولوی کل کت چین آندا ہے مولوی بازار گئے اپنے کپڑے گدے سی اس بچی دے گدے سی آپ دستے پرفیوم گدے سی اون دستے گدے سی نکاح خان لے مولوی کو ٹائم گدے سی ٹائم گھنتے تے بیلی واپس آ گئے تھوڑی دیر گزریے نکاح والا مولوی آ گئی اس چھوڑ کو کپڑی تے نلا تو پاوا میں پہنا چھوڑ آگا بھی ساڈے ایک رسم ہے ساڈے رواج ہے بھئی جیندے نال نکاح تھیندا او کو پہلے غسل بچی خود دیندی نکاح تو پہلے اس کہ چلو بچی جڑے لے وہ کپڑے گنن گیا آئی بچی ایک کام کیتا آئی بھئی سردیاں دا موسم ہے نا ایک بٹھل پانی دا باہر تو چھت رکھا ہے ٹھڈا تھی ونے ایک پانی دی بالٹی کو اس بھا تے کھڑا ہے گرم تھی ونے ایک ٹھڈا تھیندا رہی ہے ایک گرم تھیندا رہی ہے جڑے لے دھاوند دا نا آکھا ہے اس کپڑے لین منجلی بدھی آتے بہ گئے چھوڑو پانی ٹھڈا پانی چاہتے وہ ہے سی اسا کہ ڈھیر ٹھڈا پانی تو گرم کر لے اسا کہ گرم ہی باہر ہی نہیں اس گرم بالٹی چاہتی ابلدا پانی چاہتے مولوی تو وہ ہے سی مولوی جڑا آئی وہ چھیلوں دی لتھی آئی ہے اتنا گرم پانی آئی مولوی اور بے ہوش تھی گئے لڑکی اٹھی تے پڑھن چلی گئی ہے کچھ ٹائم گزرا ہے مولوی صاحب مسیح تے پڑھاون نہیں گئے انہاں بالیں جو ایک بال بڑا سمجھدار ہے اس وقت جاتی پاتی ہے مولوی اور پھٹے تے لمبے تھے پہن وسطی تے لوگ انہوں کو چاہتا ہے ہسپتال لے گئے علاج کروائے علاج کروا تے جڑے مولوی صحیح تھی ہے مولوی ایک بادشاہ سلامت ہوں چھوڑ دے پیو دے رکا لکھا ہے تیری جڑی بچی ہے جوان تھی گئی ہے ان دے چال چلن ٹھیک ہے نہیں لوگ مختلف لوگ کو ملن واسطے روزانہ تے میرے گھر آویں لوگ میرے تے شک کریں میرا زندگی جڑی عذاب بندی ویندی ہے میں تیری بیٹی کو نہیں سام سکنا تو اپنی بیٹی واپس اڈوا لے بادشاہ کو پیغام پہنچے بادشاہ رکا لکھا پوتر دے نام بے اپنی بہن کو فلانی جمار اتو گین تے فلانی ڈیٹ کو فلانے ٹائم جنگل چاہتے کو ذبح کر تو واپس میری شاہی آون
اس یہ چیز نہیں پوچھی بھی واقعہ کیا ہے. اس بیٹے دے نال رکا لکھا ہے, بیٹے کو رکا وصول تھی ہے. اس اپنی بہن کو گدا ہے, بہن کو گھنتے تے سفر تے روانہ تھی گئے. سفر تے ٹردے پجدے چلدے پھردے آخر ایک جھیل دے کنارے آ پہنچن. ہن بھرا بہن تے دیکھ تے روے کیونکہ اندے دل وچ بے چینی آئی. تے بہن دے دل تو کوئی ٹینشن کہنا آئی, اکدم پتے کہنا آئی. عموماً بھرا دی بہن دے نال دل بڑی ہوندی ہے. اس تھوڑی دیر بیٹھے بہن روٹی کٹی ہے, دوہاں بہن بھراواں روٹی کھادی. روٹی کھانے تو بعد اس رکا کاٹتے بہن بھرا کو دیتا ہے کہ بی بی اے پڑھ. اور رکا ہی پڑھتی بیٹھی ہے, روندی بیٹھی ہے. وہ چھوڑ آدھے بہن کو, شہزادہ آدھے بی بی تیرے تو بغیر تے کو ماراں تو میں یعنی کہ زندہ مار ویساں, اگر تے کو نہ ماراں تو ابے تو حکم ادھوری تھیندی ہے. تو این کر تے کو میں تھائیں چھوڑ وینا تو زندہ طرح سے. چلو یہ تو دل وچ ارمان نہ راسی کہ میں بہن کو اب دے ہتھے مارا آئی. وہ بہن کو تے چھوڑتے ٹر ویندے سفر کریندے. بہن پچھو دے دیے, پہلے خود کو دے دی کھڑی. کوئی دور گھوڑا نظر آن پہندا, اندے تو کوئی دور تھیندا ہے تو مٹی نظر آندی ہے. تھوڑی دیر بعد بہن آدھی ہے کاش میں کو ماری ویندا, چلو موئے کو تو جانورا کھاویں نہ, جیندی کو چھوڑی وینے کوئی جانور آسی زندہ ڈیڑے کھاسی. میں کو کتنا ارمان لگسی. تھوڑی دیر ڈیڑے کوئی چیز نظر نہیں آندی. جھیل دے کنارے ایک درخت کھڑا ہے. شہزادی اندے تے چڑھ تے بہ گئی ہے. شہزادی اندے تے چڑھ تے بیٹھی ہے. ایک جوار گزری, دو گزریاں, ترے گزریاں, چار گزریاں, ہفتہ گزر گیا. ہفتے بعد ایک بئی بادشاہی دا بادشاہ دا وزیر دے نال اتوں گزر تھیندا ہے. پانی دیکھتے اتھائیں کر خیمہ لینے نے براتیاں پہ تے گزرے نے. سویرے اپنے وطن تے روانہ تھی ویسوں. دل خیمہ لاتے بانے نہ تے بادشاہ وزیر کو کھاندے کہ بندے آپ دوئیں پانی دے وچ پچھاواں ترے دا نظر آندا ہے, کوئی تریجا بندہ اپنے وچ موجود ہے. وزیر تلوار کڈیے آواز دیتے آدھے کون ہے کتھے ہیں, سامنے آ جن بھوتے تے سامنے آ ورنہ میں تلوار مارتے تیری گردن لا رہے ساں. چھوڑ درخت بیٹھی ہوئی ڈر ویندی ہے, پریشان تھیندی ہے. رو تے اپنا قصہ سنے دی بادشاہ کو بے اس طرح میں ایک بادشاہ دی دھیاں نال دی بادشاہی دا بادشاہ فوت تھی ہے. میرا پیو ان چلا گئی ہے. ساکو مولوی دے حوالے کر گیا ہی. مولوی دی نیت خراب تھی گئی. وہ اس طریقے دست درازی کیتی ہے. میں اندھ نال یہ کیتا. اندھ تو بعد میرے پیو رکا لکھتے اے بھیجا میرے بھرا میں کوئی تے چھوڑتے تے وطن تے روانہ تھی گئی ہے. اس کہا تو تلے رہا تک میں کچھ نہیں کہنا. چھوڑ کافی دیر تک ضد کیتی. آخر اس سوچا پہ گڈی میں چڑھائیاں چڑھتے یہ بھی سنگنے, لہذا انہاں دے آون تو پہلے اگر کوئی وعدہ دے تے میں تلے لواں تے بہتر ہے. قرآن دا ضامن قرآن انہاں کو ضامن کیتا سی. قرآن لے تے بچی درخت تو لتھی ہے. بادشاہ لے تے اپنی منزل تے روانہ تھی گئے. 8 ڈیڑھ اپنی منزل تے روانہ تھی تے پہنچن. بادشاہ 8 جوانہ بچی دے شہزادی دے متھے نہیں لگا. 8ویں جوار بعد اندر ملاقات کیتی سی. آکھیا سی تیرا کوئی پچھاں وارث کہنی, تے کو اپنے گھر دی پہچان کہنی, تیرا کوئی بہن بھرا کہنی. اگر چاہیں تو تک میں اتھوں رہا کر بھجوا لینا. نہیں اگر اتھے راسیں تو لوگ تک کسن بے نوکرانی ہیں میریاں جڑے پہلے ملک ہیں پہ وہ تیرے تنز کرے سن, نوکر جڑے تک نوکرانی سمجھ سن. تو اگر چاہیں تیری دلی خواہش ہوئے تو میں تیرے نال نکاح کرتا تو کوئی تو ملکہ بنا تر کے نا. وہ سوچا بھی میرے اگو پیچھو ولی وارث تو کوئی ہے کہنا, چلو ملکہ ہی بنا تر رکھیں تو ٹھیک ہے. اس اندر نال مولوی سڈایا نکاح کر کے دو سی زندگی گزرتی پئی ہے. اس بچی دے 2 پوتر جمے. پوتر آج وڈے تھیندے کل وڈے تھیندے. کچھ ٹائم بعد بچے جوان تھیون لگ گئے. عمراں تقریباً 14 سال تے پہنچن. تے ایک جوانہ وہ شہزادی اپنے بالاں کو لے تے باغ کھیڈی ودی. اچانک بھرا دی یاد آئی ہے, ماں پیو دی یاد آئی. اندر اکھیں چوں ہنجھو نکلین. کیوں بھراواں تے ڈیڑے بندہ واقعات یاد کریندا ہے, بہنا یاد کرین تے اکھیں چوں ہنج لازمی آندی ہے. اک ڈیڑے بھرا دی یاد آئی ہے, اکھیں چوں ہنج نکلی ہے. پتر ڈیٹا سا کما روندی کیوں ہے, تک ساری ماں بھائیاں کو جا کے یا میرے سارے پیو کو جا کے. اس کا پتر نہ تورے ماں پیو کو جا کے, نہ تورے ماما کو جا کے, نہ تورے پیو کو جا کے. کچھ ایسیاں گالیاں ہیں جہاں میں پچھلیاں یاد کیتے میرے اکھیں دے وچوں ہنجھو آ گئے. اس کہ اماں دس ہو سکدا ایسا تیرا انہاں اکھیں دے ہنجھواں دا جڑا ہے تدراک کروں. ادے پتر ایویں گال شروع کو لا تے آخر تک قصہ سنے دی وہ جڑا گزر آئی. قصہ سنن تو بعد وہ آدھن اماں تیاری کر ہو, اساں کوشش کروں اپنے نانکا نال مامے نال نانے نال ملتے تو تاری صلح نہ کرواؤں. آدھی اماں انہاں صلح نہیں کرنی. آدھن اماں اساں صلح کرن دی کوشش تو کروں. چلو انہاں کو حالات واقعات دسوں, ہو سکدا ہے تاری صلح تھی ونے.
اس کہ چلو ٹھیک ہے شہزادے پیو کو گئے بادشاہ کو لا دین ابا ایویں اساں ماں دے اپنے نانے تے مامے دے نال صلح کروانا چاہنے اس کہ پتر ونجو اگر تو کوشش کرنا چاہتے ہو تو ونجو ضرور ونجو لیکن تساں فوجاں نال لے تے ونجو فوجاں تو بغیر کلے نہ ونجو بادشاہ دا حکم آئی سارا من کے دا بادشاہ فوج وزیراں کو نال آئی تا فوج کو نال آئی تا وہ ماں درلے گھوڑے تے چڑھ تے بیٹھن سفر گزردا پیے آج سفر وڈا تھیندا کال تھیندا سفر طے تھیندا ایک جنگل دے وچ وانتے جنگل دے وچ لے پہنچے نہ تے فوج دا ایک جڑا سپاہی آئی وہ گھوڑا بھجا تے جو نال آیا تے بادشاہ سادی دے چہرے تو کپڑا ہٹے وہ جڑا سپاہی آئی وہ بے ایمان تھی گئی انہیں دل بےمانی آ گئی ہے رات دا سفر اتھائیں ٹھہرنا ہے وزیر آکھا بھی بادشاہ زادی سارے نالے بادشاہ دے پتر نالن ہو سکتا ہے رات دا کوئی چور حملہ کرے کوئی ڈاکو حملہ کرے کوئی لٹن دی کوشش کرن ان تو بہتر ہے کہ آپ نا ڈو دا گروپ بناتے تے پہرے دیووں 4 بندے اپنے پہرا دیون 2 اگلی راتی دیون 2 پچھلی راتی دیون جن دل دے وچ بےمانی آئی نہ ہو سکے بھی 2 جڑے اے اگلی رات دیون اسا 2 پچھلی رات ریسوں مقرر تھی گیا ٹائم پہلے پچھلی اگلی رات دا ٹائم گزر گیا پچھلی رات جڑے لوں دی واری آئی ہے اس اپنے نال والے جن دل دے وچ بےمانی ہے سپاہی دے اس اپنے نال والے کو آکھے یار تو سامن گھنٹہ 2 گھنٹے ٹائم اترا ہے گھنٹہ تو سام گھنٹہ میں جاگدا کچھ نہیں سیندا او کو سماتے تے ان دے دل دے وچ جو بےمانی 4-5 فوجاں کراس کیتے بادشاہ زادی جاگدی پئی ہے اس دی ٹیپی ہے فوجی میدان آندا پیا اس آواز دیتی ہے کون ہے رکون نہیں رکا شراب پیتی ودائی کوئی سفر مزید کرتا ہے بادشاہ زادی اٹھی تے ٹور پئی ہے او اگاں ویندی پئی او پچھوں آندا پیا واسطے دیندی ویندی ہے خدا دا نام ہے میری جان بخش دے لیکن ان دے سر تے شیطان سوار آئی اس لیے پچھوں دا پیچھا کیتا ہے بادشاہ زادی چلدی گئی ہو سکا بادشاہ زادی روک ون میری گال من گن بہتر ہے ورنہ میں تیرے پتر دی گندے نہ آ رہے ساں اس کہ نہ یہ غلط کام میں کدا نہیں کریں دی اس قرآن دا واسطے دیتے لیکن شراب دا نشے ٹون نہیں اس نہ منی واپس آتا اس ان دے پتر دا سر کلام کری تا ہن بادشاہ زادی روے بھی صحیح کیونکہ ایک بنو عزت ہے بے بنو پترن ایک پتر ہوندا مار دیتا سی ول ہوں پچھوں آدھے آدھے آون بہتر ہے ورنہ تیرے دوجے پتر دا سر کلام کرے ساں شہزادی نہیں منے دی ول والوں کو قرآن دیاں قسمہ نے دیے لیکن او ول کیونکہ شراب دے نشے دے وچ ٹون نہیں اس وقت ان دے دوجے پتر دا سر قلم کیتا ہے بادشاہ زادی بھجن لگ گئی او ان دے پیچھے لگے کوئی دور وائن تے کھوہ ہے جن دے وچ بادشاہ زادی چھال ماری ہے او اندر او واپس آئے آتے تلوار کو بکا سٹیندا تے شور مچا رہندا ہے سارے فوجی دے اٹھی کھڑ دین وہ آدھے بھئی جڑی بادشاہ زادی ہے اے اٹھی جی میرے کول تلوار کھوئی سی اپنے پتراں دا سر قلم کیتے سی تے ہوا چوڑی تے غائب تھی گئی ہے سارا من کیتا بھئی صاف ظاہر ہے کون انکار کرا کیونکہ دوجا کوئی حالت آپشن ہی کہنا انہاں کول کوئی دوجی حالت بھی کہنا آئی وزیر دوہاں پتراں دے لاشاں ہوندے لکھیندے بادشاہ دیاں چاہ تے واپس ٹور پوندے واپس ونن بادشاہ کو قصہ سنن پر ایویں اساں ویندے پیا سے رستے دے وچ رات گزری ہے اساں 2 بنداں دی ڈیوٹی لائی ہے ایک ٹائم ٹھیک گزرے دوجے ٹائم دے وچ بادشاہ زادی اٹھی جیے اس سپاہی کو تلوار کھوتی سی پتراں دے سر قلم کاتی میں آواز اڈی تے غائب تھی گئی ہے بادشاہ کا ہو سی ایندے وچ اللہ دی کوئی بہتری ہو سی بادشاہ چپ کر گیا اڈو دی سنو اتنے کرے لکھوں دے وچ ڈٹھی ہے اتو ڈیاں دا کوئی بھیڑاں چرواون والا ہے اس پانی واسطے ڈول کھوہ دے وچ سٹے تو جڑی بادشاہ زادی ہے ڈول کو چمبڑ گئی ہے او تے چھکیندے ڈول نہیں آندا کیونکہ وزن آئی اس پوچھا کون ہے جن بھوتیں چھوڑ دے ورنہ میں تو کوہاڑی میرے ساتھ تیرے سیرے چالک سے سکا میں نہ جنہ نہ بھوتاں میں ایک عورت ہاں میں نہ لیوے میں ایک بادشاہ دے دھیاں میں میرے پیو نال دی بادشاہی چلا گیا میرے پیو سب میرے تے میرے بھرا کو ایک مولوی دے گھر رکھت گیا بساری تربیت سب کو پڑھانا ہوں آئی میں جوان تھا مولوی بےمان تھی اس میں نہ 10 دراز کی کوشش کی تھی میں اون دے نال گرم پانی ساتھ ہوں جیل ساڑی اس میرے پیو کو رکا لکھیا میرے پیو پہ واپس پیغام بھیجے میرا بھرا لیا تے ویندا پیا جنگل دے وچ جلے پہنچے میں کو تے کرو چھوڑ دیتے میں قتل نہیں کیتا میں کو چھوڑ تے چلا گئے کچھ مانا بعد اتنے ایک بادشاہ ہے اس میں کو اپنے نال ہے نکاح کیتے سی میرے 2 بال جمین 14 سالاں دے بال آن میں باغ دے وچ بیٹھی ہاں میرے ہنجھو نکلن بالا میں کو پوچھا اماں خیر ہے کیا تھی ہے اس کا پتر تورے بھرا تورے مامے دے تے تورے نانے دے میں کو یاد آئی ہے میرے بال میرے پیو تے میرے بھرا نال صلح کراون آنے پے رستے وچ ایک سپاہی بےمان تھی ہے اس میں نہ لے کیتے میں قرآن دے واسطے دیتے نو نہیں مننا اس میرے ایک پوتر دا سر قلم کیتے میں نہیں منی اس دوجی دا سر قلم کیتے میں نہیں منی وہ میرے پیچھو آئے میں کھوئے چھال ماری میت پیاں اللہ دا نام ہے میں کو بچا
اس آ کے چلو تو جو ڈول کو قابو کر، میں اتنے چھکے نا تو میں خوہ دے نال پیری لیندی تے آج پئی اس کو تے چھکی دا سکا میں تو قرآن زامن تو میری بہن تے میں تیرا بھرا تو اتنے بہ اے میرا کپڑا بھی کپڑا ولیٹ لے کپڑے لا اتنے بھا بال تو سی نے تے سیک میں تو گرو ڈو کو دور بن بانا ڈیڑھ تیرے کپڑے خشک تھی انہیں تو کپڑے پا لے میں کو آواز رہے میں آساں اگلا کام اپنا والو سی اس کہ چلو ٹھیک ہے ٹائم گزرتا رہا ٹائم کو ڈیڑھ لے کپڑے خشک تھی گئے او لے تے گھر پہنچ گیا زال کو بہنا کو ماما کو سڑو سی آکھے اے آج تو میری بہن ہے اے ہی گھر دے وچ راسی ہی گھر دے وچ کھاسی ہی گھر دے وچ پیسی کہیں کو کہیں بارے کوئی تانا نہیں دیمنا انہاں کہ ٹھیک ہے خدا دا کرنا کچھ ایسا تھیا کچھ مارا بعد ان دی ماں کو تانا دیتا کوئی گال تھی تو ان دی ماں کو تانا دیتا او تو تانا سن تے برداشت نہ کر سنگی آخر شہزادی آئی بادشاہ دی دھی آئی او تو ٹور پئیے او ڈیڑھ کوئی سفر کیتا سی تو ان دا بھرا ڈیڑا منہ بولا بھرا آئی بکریاں چرا تے گھر گئی ان دی زال کو دسے میں آج اماں تیری بہن کو تانا دیتا تو اپنے کپڑے بات تے ایویں ٹور پئیے او بھی اتھیں بکریاں چھڑیں دا جا تے کوہاڑی چاہندا ٹور پوندے دے پچھوں مناون واسطے جیڑی بھی وسطی وچ ویندے اتھوں وہاں تے پتہ کریندا بھی اتھوں کوئی مسافر لنگا ہوئے سکا رات تے کرے عورت آئی رات رہ تے گزر گئی اتھوں سفر کریندے کئی مہینہ دا سفر طے کر وینن لیکن سفر دا فاصلہ میں مربع خاندہ ہوندا ہے آخر کار ایک وسطی دے وچ وان تو کو پکڑ لیندا ہے آدھا بی بی تو انہاں گالیں کو نہ کر میں تو کو حق سدا بھرا سدا ہے تو میرے حق سکتی بہن بن کوئی گالی ہونی برداشت کیتے کر تو میرے گھر چل اگاں زندگی باقی تن نال کوئی اس طرح دا واقعہ پیش نہ سی اس کہ چلو ٹھیک ہے بہن کو لے تے آدھے ہن بی بی سفر آپ کر رہے زیادہ کھان پیون جڑا اپنے کو لائی وہ مک گئی ہے ہن آپ میں کرو ڈوئیں آپ فقیراں دا بیس بدلانے واپس وینے گھر وینا تو انہیں پیندے ویسوں کھاندے ویسوں جڑے پہنچ ویسوں والا آپ دے کہندے کول کے منگنے اپنا کیڑا پیش ہے پیا ہن کیونکہ سال دا سفر ہے سال آپ کھاسو پیسو کتے انہاں بیس بدلا تو ٹر پائے سفر کریندے وینن گزردے وینن ایک وسطی دے نالوں لنگھ دین ایک بال کو پوچھن کرنے رات دا ٹائم تھیندا ویندا ہے کوئی جگہ سا کو مل سکتی اتھے رہن واسطے اس بال کو آکھیا ہو سکے اس ساری وسطی دا جڑا بادشاہ ہے ایتھوں دا بادشاہ نہیں سارا بادشاہ فوت تھی گیا آئی نال دی وسطی دا بادشاہ کلام بچکن آیا آئی او اتھا تے کلام بچک تے ڈیڑے لگی آئی تے لوگاں کو آکھیا بھی تساں بادشاہ بن ونے او بادشاہ بنا کچھ عرصے بعد ان دا پتر بھی آ گیا اج اون ہوں پتر دی شادی ہے تے بادشاہ کول محفل لگی ہوئی ہے تساں اتھاں ہی ون رہو تو کتھے جگہ مل ویسی وہ جڑی بانج شہزادی ہے ان دے دل دے وچ اوہ گال آ گئی اس کہ پیو ہی میرے بھرا ہے میرے دی شادی ہے بھرا دی شادی ہوئے تے بہن کو کچھ نہ تھی ویسا کہ چلو وینیاں بیے نہ تے بھرا دی شادی بھرا کو دلہا بنا تے دیکھساں ٹور پونے ڈوئیں محل پہنچ وینن بھرا دلہا بنا ودا ہے مختلف علاقوں دے بادشاہ آئے ہوئے وہ دو شہزادی دے دی بیٹھی ہے ایک کمرے دے وچ ایک بادشاہ بیٹھا ہے او بادشاہ ڈیڑا ہوندا پیو ہے ہوں کمرے دے وچ ایک شہزادہ بیٹھا ہے دلہا بنا او دلہا ڈیڑا ہوندا بھرا ہے ہوں کمرے دے وچ نال دی بادشاہی دا بادشاہ مہمان بن تے آیا بیٹھا ہے او ہوندا پائے جیندے کولو رہی ہے جیندے چ ڈو بال جمین ہوں کمرے دے وچ ایک مولوی صاحب بیٹھے نکاح پڑھاون والے او مولوی صاحب جائیں اون دے نال دست درازی کرن دی کوشش کیتی آئی ہوں کمرے دے وچ فوجی تلوار پکڑ تے انہاں دی حفاظت واسطے کھڑا ہے او فوجی جائیں ان دے پتر قتل کیتے ہیں شہزادی دل دے وچ دعا منگدی بیٹھی کاش خدا میں کو وقت رہے خدا میری تقدیر بدلاوے میں ہی کمرے دے وچ بواں تے اپنا دکھڑا سناواں کچھ وقت گزردا رہی ہے بادشاہ پیغام بھیجے شہزاداں کو آکھے جی کوئی کمرہ خالی کرو انہاں فقیراں کو اندر جگہ دیو ڈیڑے کمرے چ وینن کمرہ فل ہوندا ڈیڑے کمرے چ وینن کمرہ فل ہوندا وہ حال کمرہ جیندے وچ سارے محفل بیٹھیے بادشاہ دا یار انہاں دوہاں کو اندر ساڈو کیونکہ فقیراں کو قصے بنیا نے نہ پہ نہ کوئی قصہ سننے رات گزر ویسی دوہاں کو اندر سڈنے جوان بھی آؤ بھرا بھی آ گئے بہن بھی آ گئی دوہیں بہ گئے بادشاہ 20 ٹکے کڈن نوکو دیتا ہے کو قصہ کوئی سنا تے اپنی رات گزرے کوئی گپ شپ لگ ونے تے او جڑا بھرا ہوندا جڑا بکرے چراون والا او آدھا بادشاہ سلامت میں کو قصہ آندا کہنے میری بہن کو قصے آنے ہیں تے اون دی بہن آدھی نا تو قصہ سنا تن ورگا سنا اس بادشاہ کو پوچھا ہوئے شہزادی آدھی قصہ تن ورگا سن سو یا من ورگا کیوں سن سو اس کا تن ورگا تو ویسے لوگ دنیا سے اس کا من ورگا قصہ سنا اس کا یہ فقیر نہیں اپنے حالات سنے سی
چلو ٹائم پاس تھی ویسی بادشاہ دے من ورگا قصہ سنا اس دے من ورگا قصہ میرا بھرا سنیا سی اوندا بھرا کہانی شروع کریندا تے بادشاہ سلامت میری ایک شرط ہے کہانی دے دوران تیرے کوئی بھی بندہ ایک کمرہ چھوڑ تے باہر نہ منجے اس کہ ٹھیک اس دوجی شرط اس کا دوجی شرط ہے کہ کسے دے درمیان سک ٹوکنا کہیں نہیں بادشاہ کا ٹھیک ہے بادشاہ کا تک میں وعدہ دینا کہ اس کمرے دے وچ ڈیڑا بھی اٹھی تے گیا یا کہیں ڈسٹرب کرنے دی کوشش کی تھی میں اون دی زبان کاٹے سا معاملہ طے تھی ونن جڑا چرواہا جڑا اوندا منہ بولا بھرا بنا ودا اس کہانی شروع کی اس بادشاہ کو کہندا بادشاہ تک میں قصہ سنیا نا من ورگا قصہ ہے کہ ایک علاقے دا بادشاہ ہی ہوندی ایک پتر تے ایک دھی آئی ہن میں ذرا قصہ تو کو جلدی سناون دی کوشش کرنا تساں پہلے سنی پے ہوں کسے کو دوبارہ میں دہرانا پیاں تو کو عموماً سمجھ بھی آوے سی اس کہ ایک بادشاہ علاقے دا ہوندا ایک پتر تے ایک ہوندی دھی آئی ہوندی زال فوت تھی گئی نال دی بادشاہی دا بادشاہ فوت تھیا او بادشاہ تے کلام بچن گیا اتو بادشاہ ڈیڑے اتو دا بادشاہ اتو دے لوگ انہاں کہا بھی سارا بادشاہ تو بن ون او واپس گیا اپنی بادشاہی وزیراں دے حوالے کیتو سی پوتر تے دھی کو ایک مولوی دے حوالے کیتو سی دل اتنی گال گئی بادشاہ کہا بھی گال تے میری چلدی پئی ہے یہ تو میں نامی بادشاہ سلامت اچھا چلو دل اتنی گال تھی بادشاہ سلامت کو سمجھ لگ گئی بے قصہ تو میرا شروع تھی گیا بہرحال واہ زبان دیتی بیٹھا ہی چپ کرتا بیٹھا رہا اس بادشاہ اپنی بیٹی تے اپنے بیٹے کو ایک مولوی دے کول پڑھاون واسطے رکھا وہ کو بھی 10 ٹکے خرچہ تھی سی میں 20 دیساں میرے پوتر تے میرے دھی کو دینی تعلیم دے تے میرے لے جوان تھی سن واپس تیرے کو لے لے ساں وقت گزرتا رہا دے لو بچی جوان تھی او بھرا سنے دا بیٹھا دے لو او بچی جوان تھی او نہیں دسندا اے بچی دے لو او بچی جوان تھی مولوی بیمان تھی مولوی اندے نال دست درازی کرن دی کوشش کی تھی بچی کو قابو نہ آئی ایک جوانو اچانک کمرے چاہ میں دروازہ بند کریں دے بچی نال زبردستی کرن دی کوشش کریں دے بچی قابو نہیں آندی بچی کو بالآخر کو قرآن دے واسطے رہندی او نہیں منیندا بالآخر تنگ ہاتھ بچی کہندی ون تو حرام نہ کھا حلال کھا مولوی کو سارا نکاح کر میں نال شادی کر لے مولوی بازاروں میں کپڑے گھنتے آندے پرفیوم گھنتے آندے کو پاون دی کوشش کریں دے بچی پانی گرم تے ٹھنڈا کر رکھیں دی بچی آدھے بھی نکاح تو پہلے سارے کو رسم میں کسا دلہے کو غسل خود رہنے وہ ٹھنڈا پانی ویندی ہے وہ آدھے کوئی نہ گرم وا ابلو پانی ویندی ہوندی چمڑی لے ویندی علاقے دے لوگ چاہتے ہسپتال لے وینن اون دا علاج کرن دے لو صحیح تیندے اول بادشاہ کو خط لکھ دے بادشاہ سلامت تیری بچی اس طرح دے عمل خراب تھی گئے تو اپنی بچی کو اپنے کو چھڈا لے میری عزت دا معاملہ ہے دل اے تو نہیں گال ویندی ہے تے مولوی بھائی تو ٹھیک پاوندا تے مولوی بادشاہ سلامت انہاں کو قصہ بدلاون قصہ سناون اپاں کو تن ورگا بادشاہ سلامت کہتا آرام کر خبردار تو بیون قصہ جڑا چل پی ہے چل سی تو درمیان دے بولیں شرط ختم کیتی ہوئی ان دی زبان کاٹو مولوی دی زبان کاٹے نے مولوی چپ کرتے ول بہ ویندا ہے دل اے تو قصہ آندا ہے نا مولوی تو گال نکلدی ہے دل شہزادے دے راندے سک بادشاہ سلامت او بال دل قصہ رک لے تے نکلدا ہے جھیل دے کنارے آندا ہے بہن بھرائی روٹی کھانے بھرا بہن کو روٹی دا نوالا دیندا ہے بہن بھرا کو نوالا دیندی ہے روندے بیٹھن روٹی کھاندے بیٹھن اتو بھرا بہن کو الوداع کرتا نکل آندا ہے بہن اتنے تڑپتی رہندے کچھ وارا بعد اتنے ایک بئی ریاست دا بادشاہ آندا ہے وزیر دے نال آندا ہے درخت چڑھی کو عقل مار تے کہندا ہے پانی دے وچ بندے تے پچھاویں ترائن آپ بندے ڈوئیں کوئی نال ہے او مؤثر قصہ مؤثر او وزیر کو لیندا ہے او وہاں تے نکاح کرندے اے تو نہیں گال پہنچدی ہے نال والے بادشاہی جڑا بادشاہ مہمان تے بیٹھا ہوندا ہے جیندی او زال ہوندی او کو پتہ لگ ویندا بھی قصہ میدر آندا پئی ہے وہ قصہ اتنے آتے تے چرواہ قصہ روک دیندا ہے چپ کر تے بیٹھا ہوندا ہے بادشاہ سلامت جڑا نال دی نگری دے آتا سونا اگاں قصہ کیا بنا او اٹھیندا ہے کو 100 روپیہ کاٹ دیندا ہے اے انعام بھی ہیرے جواہرات دی بوری نال رکھیندا آدھا اے تیرے انعام بھی قصہ اگاں چالو کر او قصہ او آدھا بھی شاید فقیرن یعنی کہ قصہ عادت چھڑنے پین چاساں دی پئی ہے تے مت قصہ عادت ہی پر چھڑنے پین پیساں دا لالچ پیسے دے دیندا قصہ وال شروع تھی پوندے اس کا بادشاہ سلامت کو لے ویندا کو کہندا بھئی تے کر 8 جوان اون نال ملاقات نہیں کر 8ویں وار بعد آندا تک نوکرانیاں نوکر سڑے سن میری ملکہ دین تے روب جمے سن این تو بہتر میں تے نال نکاح کرنا حلال کرنا تو میری بیگم بن تے تھرے او آدھے میرے دل پیچھے ولی وارث کوئی کہنی بہن بھرا کوئی کہنی ماں پیو کوئی کہنی اون نال نکاح کر لیں اون دے دو پوتر جمنے او پوتر اج وڈے تھیندے کل وڈے تھیندے کچھ عرصے بعد او پوتر باغ دے وچ ماں دلے کھیڈے بیٹھے ہونے ماں دی ہنجو نکلدی ہیں پوتر ماں کول پوچھدے اماں رونی کیوں ہے تے کو ابے لڑے اماں لڑی کون لڑے سکا پوتر کہیں کہیں لڑا میں کو میرا بھرا تے میرا پیو یاد آندا پیے
ہی پر میرے ہنج نکلین بالا دن اما تیری مامے تے نانے نال ملاقات نہ کروں اسا مناؤں نہ صلح نہ کروں او پیغام لے تے بادشاہ اس بادشاہ کول وینن بادشاہ سلامت وزیراں دے فوج دے نال بھیج چھڑیندے رستے دے وچ ویندے سپاہی بے ایمان تھیندے تے رات تھیندی ہے پہرے دا ٹائم آندے اوندے تے حملہ کریندے اوٹھ دے بھئی دیے او پچھوں دے پتر کو قتل کر تے کھیندے آدے دیکھ تر دوجے پتر دا سر لارے سا واپس آون او ول وی نہیں منیندی او چلدی رہندی ہے رکدی رہندی ہے ویندی رہندی ہے کڈوجے دا سر کلم کریندے او ویندے ایک کھو دے وچ ڈاندی ہے او پیچھے موڑتے تے آ ویندے بادشاہ کو پتہ لگ ویندے بھی اے گال تک اے تک تے میرے دیر آ گئی یار اگاں بھئی اگاں آدھے بیک چروائے دے ہاتھ آندی او چروایا او کو لیندے ٹر ویندے وطن دے وانجدان اتھے راندی ہے کوئی عرصے بعد ان دی ماں جڑی چروائے دی تانا دیندی ہے تانا دے تے آ کے او تو تانا سن تے برداشت نہیں کر سکدی واپس نکلدی ہے سفر کریندے سال دا سفر کرتے واپس پہنچ ویندے جگہ تے پہنچدی ہے پچھوں چرواہے مناونا سے پہنچ ویندے اور ڈوہاں پلاننگ کیتی آ کے بیٹھے بھی واپس وطن تے کیویں مڑوں اپنے کو کھان پیون دی کیسے کہنے ڈوہاں فقیرانہ ویش بدلائے ڈوہاں در منگدے وینن کھاندے وینے پین رستے چ رات تھی انہاں نال دی وستی دے بال کول پوچھا تے کہ کوئی ہے جڑا سا کو رہاوے چور آکھے بھی نہ ساری وستی دے اصل بادشاہ او فوت تھی گئے نال دی وستی دے بادشاہ فاتحہ کھانا ہے او ایتھے رہندا پیا اوندا پتر بعد چاہے تے او ہن پوتے دی شادی ہے مہمان آئے تے اتھے گھیرے پیا تے پوت دا ناں آیا کہ او جڑی شہزادی او نال آئی او ٹردی ہوئی آ کے آ گئی ہے اساں تورے دروازے تے آ بیٹھے اے تہاڈی شہزادی ہے تے اے میں بیٹھا بادشاہ سلامت دے اکھیں جو ہنجو آویں بھرا دے اکھیں جو ہنجو آویں بادشاہ سلامت کہندا کہ میرے بیٹی دے نال زیادتی کیتی گئی ہے بادشاہ سلامت کہندا جندا نکاح ہوندا ہے بادشاہ اگڑے رہندا آدا تو مجرم اپنے مار میں مجرم اپنے مریساں بادشاہ سلامت جڑا اوندا پیو آئی اندے مجرم کیڑے کیڑے ہیں او مولوی اس مولوی دا سر لائی تا جڑا بادشاہ بھی آئے اندے مجرم کیڑے کیڑے ہیں ایک فوجی سپاہی اس اوندا سر لائی تا جڑا اندر لے بھرا بنا ودا ہے بادشاہ کو آکھا بھی تو جی میری دھی پترے اویں تو ہی میرے واسطے شہزادہ ہیں کیونکہ میری دھی دی جان تیں بچائیے عزت تیں بچائیے لہذا تو آج کتھر ہے او اتران بادشاہ اپنی بیٹی دی زال آئی او کو لے تے اپنے وطن تے روانہ تھی ویندے او اوت خوش وجن میں تے تو نال قصہ چھڑی بیٹھا اگلے قصے تک اجازت دے سو اللہ حافظ